حضرت بلہ شاہ سے جب کسی نے پوچھا کہ آپ غربت میں اپنا وقت کیسے گزارتے ہیں تو انہوں نے کیا خوب کہا، حضرت بلہ شاہ جو ہیں احمد پور شرقیہ میں پیدا ہوئے اور آپ کا جو قبر ہے وہ جو ہے قصور میں ہے اور آپ کے استاد بھی قصور میں ہی ہیں اور آپ نے قصور میں ہی تعلیم حاصل کی، تو 350 سال پہلے کی بات ہے۔ بلے شاہ نے کیا خوب کہا، چڑھتے سورج ڈھلدے ویکھے بجھدے دیوے بلدے ویکھے، چڑھتے سورج ڈھلدے ویکھے بجھدے دیوے بلدے ویکھے، ہیرے دا کوئی مل نہ تارے کھوٹے سکے چلدے ویکھے، جنہ دانا جگتے کوئی وہ بھی پتر پلدے ویکھے، اوندی رحمت نال بندے پانی اتے چلدے ویکھے، اوندی رحمت نال بندے پانی اتے چلدے ویکھے، لوکی کہندے دال نہیں گلدی میں تے پتھر گلدے ویکھے، لوکی کہندے دال نہیں گلدی میں تے پتھر گلدے ویکھے، جنہ قدر نہ کیتی یار دی جنہ قدر نہ کیتی محمد دی جنہ قدر نہ کیتی اللہ دی ہاتھ خالی او ملدے ویکھے، کائی پیراں تو ننگے پھر دے سر تے لبن چھاواں، کائی پیراں تو ننگے پھر دے سر تے لبن چھاواں، مینو اللہ سب کچھ دتا کیوں نہ شکر مناواں، مینو اللہ سب کچھ دتا کیوں نہ شکر مناواں۔